کردی، او ڈبی ہوئی تر جاوے گی، بانہہ پھڑ لے قلندر دی۔ السلام علیکم جی۔ اک انسان دوجے انسان نوں کی دے سکدا اے؟ اگر دے وی دیوے تے اونی دیر تک اوہدی جان نہیں چھڈدا جد تک اوہ واپس نہیں لے لیندا۔ واہ مالکا، توں واہ داتا ایں جیہڑا ہر کسے نوں دئی جانا، دئی جانا، دئی جانا تے دے کے واپس وی نہیں منگدا۔ اس لئی تے کہندے نیں کہ وحدہ لا شریک رب ساڈا، پردہ پوش ہے ننگ ملنگیاں دا۔ اوہ پتھر وچ وی پالدا ہے کیڑیاں نوں، ٹورا ٹوردا ہے لولھے لنگڑیاں دا۔ ہر کوئی ہے چنگیاں نوں پیار کردا، حامی نہیں کوئی گندیاں مندیاں دا۔ وارث شاہ، اساں فقیراں دی کیویں گزر ہوندی، جیکر رب ہوندا صرف چنگیاں دا۔ خیر ہوئے جی۔ ایڈا سوہنا پاکستان، ایڈی سوہنی نعمت سانوں ملی، اللہ دی قسم اے، پر افسوس ہوندا اے کہ جیہڑا وی آؤندا اے، ایہنوں کھائی جاندا اے، کھائی جاندا اے، کھائی جاندا اے۔ صدقے جاواں سوہنے پاکستان تے، ایہہ وی مکن دا ناں نہیں لیندا۔ ایہہ مک وی نہیں سکدا بھائی جان، اس لئی کہ جیہڑی بنیاد ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ تے ہووے، اوہنوں کوئی نہیں مکا سکدا۔ خیر ہو جے تہاڈی، ہسدے وسدے رہو۔ لو جی، مستانہ پان شاپ، ایہہ چونک دے وچ میری دکان اے۔ تے ہر بندہ زیادہ تر تے ایہی کردا پیا نا، دیوانہ کلینک، دو نمبر دوائیاں، یقین کرو۔ ہیں، اوہ برانچ سمجھ نہیں آؤندی کیہڑی کھلی اے، لیکن لگدا کوئی امیر بندہ ہی ہے وے۔ اللہ کرے ایہدے آؤن توں پہلے کوئی گاہک، کوئی بسم اللہ میں کر لاں، نیش جدوں آؤندا نا، کوئی گاہک ہی نہیں آؤندا۔ اوہ تاں دو نمبر دوائیاں ویچدا میں۔ حالے تک تے نہیں آیا۔ ایہہ شکر اے اپنی دکانداری میں آ جانے آں، آ جانے آں۔ السلام علیکم۔ اللہ خیر، اللہ خیر۔ ہاں جی۔ دیوانہ، دیوانہ۔ ڈاکٹر دیوانہ۔ اچھا، اچھا۔ دیوانہ، دیوانہ، ڈاکٹر ہے دیوانہ، بھر لیا ہے ٹیکہ، تجھ کو ہے لگانا۔ توں ٹیکہ لان جوگا ہوندا تے تیری بڈھی کیبل والا لے جاندا۔ ہیلو۔ اجے اتھے جا کے پہ آندے ہی۔ او چل توں اپنی دکان تے، تینوں کنی وار کہیا، 150 دفعہ کہیا کہ میرے آن توں پہلے چونک چ نہ آیا کر۔ کیوں؟ منحوسیت پھیل جاندی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تیرے چہرے دا نور دسدا کہ اتھے ماشاءاللہ لہراں بہراں ہوئیاں اے۔ او جا اپنی دکان تے۔ او جا، بچیاں دا ڈوریمون نہ ہووے تے۔ ایہدا لنڈے دا فرعون نہ ہووے تے۔ جا اپنی دکان تے۔ او توں اپنی دکان تے چل۔ اے میں بہہ کے، چل، منحوسا جیہا آ گیا میں۔ توں ہے نا منحوس۔ ڈاکٹر ویکھ لے۔ تیرا خاندان منحوس اے۔ میں تے کہہ وی نہیں سکدا، توں شکل توں انج دا ایں۔ کی اے میری شکل نوں؟ لعنتی، توں ڈاکٹر لگنا وے؟ کی اے، ڈاکٹر ہی آں۔ تے تیری مہربانی اے، توں ڈاکٹر لگدا نہیں، توں انڈیا چلا جا۔ ہاں۔ پنڈت بن کے نا اوتھے کڑیاں منڈیاں دے نکاح پڑھایا کر۔ اوہ کیویں؟ اس طرح۔ ٹیک، بادام، کریم باغ، پائی ادرک، تھوم دا گنڈھا، دیسی ٹنڈے، لال بھٹورے، چھ زلفیاں، 12 کنوں، تن آٹے دے توڑے، بڈھی فیر وی آکھے تھوڑے جیہے گرو جی جے۔ چلا جاؤ، چلا جاؤ۔ ایہہ وی انڈیا گیا، اوتھے پھڑیا گیا۔ اوہنے کہیا کدھر؟ کہندا میں ہندو آں۔ کہندے ساڈے پنج بھگواناں دے ناں دس۔ اگوں کہندا یسو پنجو ہار کبوتر ڈولی۔ تے توں جیہڑا انڈیا گیا، ہاں۔ لعنتیا جیہا، اوہناں نے اوہنوں پھڑ کے کہیا، تیرا کی ناں اے؟ اگوں بڑے آرام نال کہندا، ملک اجے۔ ملک اجے ہوندا۔ موٹر سائیکل لے کے مندر چ وڑ گیا۔ اوہناں نے کہیا کدھر؟ کہندا بھگوان نے رینٹ تے منگائی۔ لعنتیا جیہا، یار توں ڈاکٹر جا کے کہندا، بھگوان مجھے رکشہ دینا۔ اوہ کہندا، چلو بھج، میرے کول رکشہ ہوندا، میں سنڈے تے بیٹھا ہوندا۔ اوئے توں ڈاکٹر لگنا، پہلے مینوں ایہہ دس۔ اپنی بڈھی ہمسایہ سواتی، میں کہیا کی کیتا؟ کہندا شیر ہٹ۔ لعنتی نہ ہووے۔ یقین کرو، ایہدا پیو فوت ہو گیا، مسیتوں منجا نہیں اگلے نے دتا ڈاکٹر جے۔ ہاں۔ ہیں، بلیٹ تے جنازہ لے گئے اوہدا۔ ہیں، سارے کہہ رہے کلمہ شہادت، پچھوں بولی جا رہیا، سینٹر والی پاکٹ جے، سینٹر والی پاکٹ جے۔ ایہدے پیو نے ایہنوں کہیا کہ ساری زندگی میری کنڈ نہیں لگن دینی۔ اوہ وچارا فوت ہویا، ایہنے پٹھا دفناتا۔ او چل جا دفع ہو۔ نہیں یار، تہانوں یار ڈاکٹر لگدا اے۔ یقین کرو، گنے والی ٹرالی باہروں لنگھے نا، ہاں۔ اتے ایہو جیہی باندری بیٹھی ہوندی اے۔ ایں کر کے گنا کھچو، اگوں انج پیندی اے۔ توں ڈاکٹر لگدا ایں؟ ایہدا پیو مر گیا، سارے روندے، آپ چپ کھلوتا۔ میں کہیا، توں کیوں نہیں روتا؟ کہندا، مریا تے نہیں، ہینگ ہو گیا۔ ہینگ ہو گیا۔ چل اپنی دکان تے بہو جا کے۔ چائنا والیاں دا پیو سی تیرا۔ چائنا والیاں دا سی، وڈا ڈاکٹر بنی پھردا اے۔ توں وی ویکھ لے، ڈاکٹر بندہ سردیاں چ نہاوے، پہلا ڈبہ پانی دا پاوے، تیرے ورگا منہ بھج۔ بچہ، کدھرے آخری ہوکا نہ بھر لئیں، اوتھے بہہ جا۔ آخری ہوکا نہ بھر۔ جا کدھرے جا کے چڑیا گھر بھرتی ہو، ایتھے آ کے میرے کول۔ بندے دے کنے پیو ہوندے نیں؟ ہاں جی؟ بندے دے کنے پیو ہوندے نیں؟ اکو ہی۔ تے تیرے شناختی کارڈ تے ولدیت دی جگہ تے کیوں لکھیا رش؟ چاچے تائے وی تے پیو۔ ڈاکٹر صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں کہیا ڈاکٹر صاحب، ہاں جی۔ ہائے، ہائے، ہائے۔ کی؟ میں کیہا ڈاکٹر صاحب۔ ہاں جی۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے۔ ہائے، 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 ہائے۔ او تہاڈے دوواں بھیناں بھراواں کول اکو ای سم اے؟ ہائے ہائے لائی جے۔ نہیں، نہیں، میرے کول ڈبل جیکٹ موبائل اے۔ میں کیہا ڈاکٹر صاحب۔ جی۔ ہائے، ہائے، ہائے۔ ایہدا علاج نہیں ہیگا میرے کول۔ کی پرابلم کی تہانوں؟ میں کیہا ڈاکٹر صاحب۔ ہائے۔ ایتھوں درد اٹھدی اے۔ ہاں جی۔ تے ایتھے آ کے رک جاندی اے۔ کتھوں درد اٹھدی اے؟ ایتھوں۔ تے کتھے رکدی؟ ایتھے آ کے رک جاندی اے۔ شادی ہوئی تہاڈی؟ نہیں۔ کرا لو، رک جائے گی۔ ڈاکٹر صاحب، ایہہ تکلیف دا ایہدے نال کی تعلق؟ ایہہ تہانوں ریڑھ دی درد اے، ریڑھ دی۔ میں کیہا ہائے ڈاکٹر صاحب، ہائے، ہائے۔ ہائے، تہاڈا چیک اپ ہوئے گا۔ ہائے۔ کرو نا۔ چلو ٹھیک اے۔ آؤ، آؤ، آؤ۔ میں تے ہلے لایا وی نہیں۔ ساہ لوو، تھوڑا جیہا ہور لوو، تھوڑا جیہا ہور لوو۔ ہیلو جی، آ گئے اسیں۔ تھوڑا جیہا ہور لوو۔ آخری لوو۔ او بچے، تھوڑی دیر تک توں لے نا۔ لے بچے۔ لوو ذرا ساہ لوو۔ سارا ای ساہ لوو۔ سارا ای۔ سارا ای۔ اوہنے سارا ساہ لتا نا، توں گواچ جانا۔ او نھیریاں چلیاں وی صحت ویکھ۔ تہانوں پرابلم اے جی، تسیں نا، تہاڈے ایتھے کر کے وی درد ہوندی اے؟ نہیں، ایتھے نہیں ہوندی۔ تسیں نا اپنے کولوں نہ پائی جاؤ باقی دیاں درداں۔ تسیں نا جیہڑی چیز کھاندے جے نا، ہاں۔ تہاڈے معدے چ نہیں جا رہی۔ ہاں جی۔ تے تسیں ایہہ والے کیپسول یوز کرنے نیں۔ اچھا۔ جی، جی۔ ڈاکٹر صاحب۔ جی۔ ہائے، ایہہ ویسے کس طرح یوز کرنے نیں؟ ایہہ تسیں کرنا اے سون توں بعد تے اٹھن توں پہلے۔ اچھا۔ پر ڈاکٹر صاحب، اودوں تاں سارے ستے ہوندے نیں نا۔ تہانوں آرام ای فیر آنا۔ ہاں۔ ڈاکٹر صاحب، تکلیف تہاڈے وچ وی پائی جاندی اے۔ نہیں، تہاڈے ولوں کنورٹ ہو رہی۔ میں کیہا بی بی چھڈ۔ نہیں یقین کر، دو نمبر دوائیاں ویچدا ای۔ ایہہ بوتل پی۔ چل میں پراں دفع ہو۔ او پھکی اے، دو نمبر دوائیاں دیندا ای۔ او جا پھکی، جا کے اپنی بےبے نوں دے، چوک چ کہندی میں ڈھڈ چ پیڑ اوہنوں دے۔ نہیں، ڈاکٹر صاحب۔ جی۔ ہائے، دوبارہ کدوں؟ جدوں تہاڈا دل کرے، اپنا کلینک تہاڈا۔ اچھا۔ ہائے۔ ہائے، ہائے۔ کی ہائے ہائے the connection دتا جے؟ میرے کہن دا مقصد اے، ایہدے کول دوائی نہ لوو، میں تہاڈی بہتری لئی کہہ رہیا۔ او کیوں؟ جیہڑا وی ایہدے کول دوائی لیندا نا، ہاں۔ دوسرے دن اوہدے جنازے چ وی ایہہ شریک ہوندا اے۔ سچی؟ میں تہانوں پتے دی گل دسی اے۔ ہاں جی، ایہدی بھین وی میرے ہتھوں ای بیوہ ہوئی۔ ہاں جی۔ ہائے اللہ جی۔ کی؟ ہائے، میں تینوں مارنا چاہندا اے۔ نہیں، میں نہیں مارنا چاہندا۔ میں کوئی قاتل ہاں جیہڑا میں مارنا چاہنا؟ میں نہیں مارنا چاہندا۔ میں ڈاکٹر ہاں۔ ہاں، تے دو نمبر دوائی دے کے مارنا ای چاہندا۔ نہیں مارنا چاہندا۔ میں تہانوں بچانا چاہنا۔ تہاڈی مرضی، مینوں کی؟ دو نمبر دوائیاں ویچدا۔ ہاں، مینوں پتا چل گیا۔ ویسے نا تسیں بڑے اچھے او۔ ہاں۔ تسیں مینوں اینے اچھے لگے، میرا دل آ گیا تہاڈے تے۔ ایہہ ہور ایدھر دی۔ میں کیہا؟ میرے تے دل آ گیا۔ لکھ دی لعنت اے۔ سوری، پہلاں ای ہاؤس فل اے۔ میں کیہا ہائے، ہائے، ہائے۔ او چھٹ گئے، لکس تے لائے پوائے۔ میں کیہا جی کوئی رابطہ نمبر؟ رابطے بڑے، ایڈی کیہڑی گل ہیگی اے۔ ایہہ دیکھو، ایہہ تے ساڈا نمبر وی، ساڈی تصویر وی اے۔ اچھا۔ ادھی رات نوں وی مس کال مارو۔ پہنچ جاؤ گے؟ مستانہ حاضر۔ ہائے۔ ایزی لوڈ وغیرہ کرانا ہووے، مستانہ حاضر۔ اچھا۔ ہاں۔ میں کیہا ہائے۔ ہائے۔ میں کیہا ہائے۔ اک واری ہور کرو، ایہہ تے میانی صاحب جائے۔ اوتھے رہن دے، اوتھے جگہ مہنگی اے ایتھے۔ ایہہ کوئی وڈا بندہ ای لگ رہیا اے۔ وڈا۔ ایہہ کوئی وڈا بندہ ای لگ رہیا اے۔ وڈا افسر ای، بھلوان اے، اوہدی کٹنگ دسدی اے۔ توں اوہدی ڈریسنگ تے چیک کر، کی پرسنالٹی آ۔ میں کہندا کہ کیا بات اے، میں تینوں ایویں نہیں کہیا کہ کوئی وڈی برانچ کھلی ہووے۔ مینوں ایہدا کاروبار کوئی امپورٹ ایکسپورٹ دا کاروبار لگدا ای۔ میں کہندا اوہ آندے ای غصے چ اوہنے وی ملازماں نوں کہیا، فالتو چیزاں باہر سٹو۔ صفائی کرواندا ہووے گا دفتر دی۔ افسر افسر ہوندا بھائی۔ ظاہری گل اے۔ توں تے کہنا اے قبض دا علاج کوئی نہیں۔ تیری ایہدے نال ای ٹٹی۔ ایہہ بھلوان اے افسر جنہاں نوں بڑا تکھا لگدا۔ ایہہ جالے لان والی سوٹی ہونی۔ او یار، اندر فیر گند نہیں اچھا لگدا، برانچ ویکھ تے باہر گلدستے۔ ایہہ جیہڑے ملازم نیں نا، ہاں۔ اوہناں دی۔ ہیلو۔ جی چودھری صاحب، کی حال اے؟ پچھانے نہیں؟ میں بول رہیا پروفیسر لیاقت چوہڑا۔ ایہہ تسی پہچان ای نہیں رہے، ہنے تہاڈا گٹر نہیں کڈھ کے آیا؟ کی کہہ رہے او، گٹر صحیح نہیں نکلیا؟ ایہہ کی بکواس کر رہے او چودھری صاحب؟ I am Professor Liaquat Choohra. مینوں تہاڈی گل تے یقین نہیں، تسی مینوں گٹر واٹس ایپ کرو۔ میں اوہدے چ اپنے میسنجر دا بانس پھیریا جی۔ چودھری صاحب، میرا کوئی قصور نہیں، تہاڈی ایمو بہت تنگ اے۔ میں تہانوں دسدا، مینوں گٹر دے پیسے دیو، اوہدے چوں سریا نکلیا، اوہ وی تہاڈی بڈھی نے رکھ لیا، کہندی چودھری دی قبض کھولنی۔ آ میں پیسے لین بھیج رہیا شاگرد اپنے نوں، پیسے دے دینا۔ Okay, okay. سلام۔ وعلیکم السلام جی۔ ایہہ ای افسر۔ ہاں جی۔ کی حال اے جی؟ ہر بندہ اپنے جی، ٹھیک اے جی۔ ماشاءاللہ۔ اوہ وی اوہناں نے، واہ۔ لے تے اوہنے اپنی اسمبلی بنائی۔ ایہہ ای پروفیسر لیاقت۔ سوہنا لگدا۔ بھرا کیوں ڈر رہیا توں؟ تے انج میں پیو ای تیرا۔ ڈرنا کیوں اے یار، پروفیسر بیٹھا ایتھے۔ ایتھے آ، تسی کون او؟ میں ڈاکٹر، ڈاکٹر دیوانہ۔ بڑے اچھے دوست ساڈے، ہمسائے او۔ ہمسائے۔ ہاں، پہلا حق تہاڈا اے۔ ہاں جی، ہاں جی، ضروری اے۔ کچھ کھانا پینا اے؟ اوئے! کی کھانا پیانا پیا اتھے؟ مینیو ویکھ لو۔ مینیو۔ دسو، آرڈر لاؤ تسی بھرا جی۔ بڑے کھلے دل دا اے، تسی ٹینشن نہیں لینی۔ ایہہ امپورٹ ایکسپورٹ دا کاروبار۔ ایہہ تے کھلی رپورٹ دا کاروبار۔ بھائی جی، سپورٹ ہو گئی، ایکسپورٹ ہو جاندا اے۔ ہاں جی، ماشاءاللہ۔ تسی کون او جی؟ ہاں، ڈاکٹر۔ ہاں، دیوانہ کلینک۔ ہاں جی۔ ہر مرض کے ماہر۔ جی، جی۔ واہ، ہر مرض ٹھیک کر لیندے او؟ اللہ دا شکر اے۔ اپنے منہ تے کوئی 5 منٹ لاؤ۔ کمزوری نے تاں تہاڈی بھین کڈھی۔ اوہ پڑھ پڑھ کے بندہ کمزور ہو ای جاندا اے۔ ہاں، ایہو جیہے ڈاکٹر سارے کپڑے پا کے آپریشن تھیٹر پہنچ کے اگلے صرف ایہہ کہندا اے، سوری۔ ڈاکٹر بڑا چنگا ہوندا اے جی، ڈاکٹر چاہوے تے اللہ کول بھیج دے، اللہ چاہوے تے ڈاکٹر کول بھیج دے۔ تے توں کیہدے کول جانا چاہنا؟ اوہدے رابطہ کر۔ پروفیسر، تسی جی؟ ہاں جی، اللہ دا شکر اے جی، مستانہ پان شاپ۔ پان؟ پاناں دی دکان۔ ارے پان۔ ایزی لوڈ وی کریدا اے۔ پان؟ ہاں جی۔ ٹھیک اے، پان اپنا پان لاؤندے او؟ او لو، حکم کرو۔ اپنا نجمہ اے؟ ہاں جی، ہے۔ کی لیندی رات دا؟ رات دا نہیں کری۔ میں پچھیا کہ کنے پیسے؟ ہاں، میرے کہن دا مقصد اے کہ تسی ہمسائے او، 30 کو روپے دا لاتا ہوندا۔ تے گرو؟ گرو وی ہے۔ ہے، اوہنوں گھروں کڈھ دے، تہاڈی بڈھی نوں چھیڑدا۔ اوئے، ہمسایا بن میرا توں۔ اک منٹ بھائی، چپ کرو، فون آ گیا شاگرد دا۔ او نجمہ۔ ہیلو۔ ہاں، جوزف۔ کی؟ گٹر بہت ڈونگھا اے۔ او توں آ وچ وڑ، توں مردا مریں، میرا ناں نہ ڈبے۔ I am Professor Liaquat Choohra. واہ، کی کہہ رہیا، مال بڑا سخت اے۔ اک منٹ ہولڈ کر۔ کچھ کھانا پینا جی؟ دوسرا وی کیہڑی گل اے، نال لگ دیو۔ کسے آوارہ ہو چھڈیا بچیا۔ اوئے غصہ کر نہیں، توں پیک کر کے گھر ای لے آ۔ او یار، مینوں پتہ تیرے ہتھ گندے ہو گئے نیں، کسے نوں کہہ۔ او بھائی، چھ کباب تے دو نان اوہنے کھڑے ہن کھان واسطے۔ اوہ گٹر چ وڑ گیا اے۔ ساڈا سپائیڈر مین منڈا جی ایتھوں گٹر چ وڑے تے قینچی چنگیاں نکلے۔ یار جی۔ واہ۔ ایہناں دے وچ جیہڑا سب توں ڈونگھے گٹر چ وڑے نا، ہاں، اوہنوں سولجر کہندے ای۔ ہاں۔ اچھا جی، اپنا بازار چلدا جی؟ ہاں جی، نہیں، نہیں، بازار تے اوتھے ای رہندا اے، بندے ای ایدھر اودھر چلدے نیں۔ جیہڑے بندے چلدے نیں، تہاڈے لئی چلدے نیں؟ جاندے۔ اصل چ پان پون لین تہاڈے کول آندے نیں۔ ایہہ کون جی؟ میں پاگل نہیں۔ میں پاگل نہیں، میں پاگل نہیں۔ میں پاگل نہیں۔ میں پاگل نہیں۔ میں پاگل؟ نہیں، نہیں۔ پاگل؟ نہیں، نہیں۔ پاگل؟ میں پاگل نہیں۔ نہیں۔ میں پاگل ہاں؟ نہیں، میں پاگل ہاں۔ میں پاگل، میرا پیو پاگل، میری ماں، میرا نانا، میرا دادا پاگل، چاچی پاگل، پھوپھی پاگل، دادا پاگل، سارے پاگل۔ میں پاگل، میرا دل وی پاگل۔ میں پاگل نہیں۔ نہیں۔ میں پاگل ہاں؟ نہیں، نہیں، تسی ڈاکٹر جے، بیٹھو۔ میں پاگل نہیں۔ نہیں، نہیں۔ میں پاگل ہاں؟ نہیں، نہیں۔ میں پاگل ہاں؟ نہیں، نہیں، تسی تاں ملک ریاض بحریہ ٹاؤن والے ہو۔ ہاں، میں پاگل نہیں۔ میں پاگل نہیں، تسی پاگل ہو۔ میں پاگل ہاں؟ نہیں، توں پاگل نہیں ایں، توں تاں گجنی ایں۔ نہیں، نہیں، میں پاگل نہیں۔ جدوں 14 اگست نوں سلنسر کڈھ کے موٹر سائیکل چلاؤ گے، ہاں، پٹرول تے مہنگا ہووے گا۔ ایہہ پاگل اے۔ ایہہ پاگل نہیں۔ نہیں۔ میں پاگل نہیں۔ جدوں ددھ دے وچ گندے پانی دی ملاوٹ کرو گے، چھوٹے چھوٹے بچے تے بیمار ہون گے۔ میں پاگل نہیں۔ توں پاگل نہیں، اسمبلی ہال چ بہن والے پاگل۔ صحیح گل اے۔ ہاں، میں پاگل نہیں، میں پاگل نہیں۔ نہ جانے کہاں سے اگ آئی ہیں یہ درد کی فصلیں۔ ارے، پیار کی راہوں میں کانٹے تو نہیں بوئے تھے، تم نے تو عظمت انسان کا گلا گھونٹ دیا۔ ہم تو ایک چڑیا کے مر جانے پر بہت روئے تھے، بہت روئے۔ میں پاگل نہیں۔ اچانک کیہڑی حاضری ہو جاندی اے؟ میں پاگل نہیں۔ چاچا جی، واقعی تسی بھاویں نال پھڑ، روڑا گھٹ کے پھڑ۔ میں پاگل نہیں۔ تسی واقعی چاچا جی پاگل نہیں ہیگے۔ ہاں، میں پاگل نہیں۔ ایہہ گڈی مینوں دے دیو۔ نہیں، ایہہ گڈی نہیں، ایہہ تے میری گڈو اے۔ میری گڈو چھوٹی جنی سی، مینوں کہندی، "بابا، میں میلہ ویکھنا اے۔" دسو یار، دنیا دا کیہڑا پیو اے جیہڑا اپنی دھی دی خواہش نہیں پوری کرے گا؟ میں اپنی گڈو نوں میلہ وکھان واسطے گیا، میلے تے گئے، مینوں کہندی، "بابا، مینوں پیاس لگی اے۔" میں اپنی گڈو واسطے پانی لین گیا، اوتھے نلکے تے اک لمی لین لگی سی۔ جدوں میں پانی لے کے واپس آیا، اک تیز طوفان آیا، اک ہنیری آئی، جیہڑی اس میلے نوں اڑا کے لے گئی تے اس میلے دے وچ میری گڈو رانی گواچ گئی۔ اودوں میں اپنی گواچی دھی نوں لبھدا پھرنا واں۔ او دسو، جیہڑا اپنی دھی نوں لبھدا پھردا اے، او بھلا او کوئی پاگل ہوندا اے؟ پاگل ہوندا اے، پاگل ہوندا اے۔ ہاں، میں پاگل نہیں۔ مینوں پتہ لگ گیا اے۔ توں میری دھی میرے کولوں جدا کیتی اے۔ واہ ربا واہ، تیرے کم نرالے۔ آپ نت یار نوں کول بٹھاویں تے لوکاں نوں آکھیں کم نال سبب ہوندا۔ ایسے لئی توں لاشریک ہویا، وچ شریکاں دے رہنا وی یب ہوندا۔ تے پیریں پے کے منا لیندا، نظر آندا تیرا جے پب ہوندا۔ تے میں وی کردا باہواں شکایتاں تیریاں ربا، جے تیرا وی کوئی رب ہوندا، جے تیرا وی کوئی رب ہوندا۔ ہاں، میں پاگل نہیں، میں پاگل نہیں۔ میں پاگل نہیں، پاگل نہیں۔ نہیں۔ ایہہ میری گڈو اے۔ اپنی گڈو دا ہینڈل پھڑ کے گلیاں چ پھیر۔ ایہہ کون سی؟ میں کرتی ساڈی۔ صاحب! السلام علیکم۔ اے، کلائنٹ۔ کلائنٹ آیا میرا۔ کی حال نیں؟ وعلیکم السلام۔ ٹھیک او؟ الحمدللہ۔ تہاڈے محلے دار؟ ہاں جی، ہاں جی۔ عزتاں والے۔ ماشاءاللہ، اللہ نے عزتاں ہی۔ شرماں والے۔ میں کہنا حیا والے۔ غیرتاں والے۔ غیرتاں والے۔ ہاں جی۔ ہاں جی۔ لوڈ ہیگا ایزی لوڈ؟ ایزی لوڈ کریندا جی، حکم۔ جاز دا؟ جاز، ہاں جی، جاز دا وی ہے۔ بھاجی، 200 دا لوڈ کر دیو میری باجی دے نمبر تے۔ جی؟ اوہنے اپنے یاراں نوں فون کرنے ہوندے نا۔ ہاں جی۔ تسی فیر 11 وجے تے کر لیا کرو، بھین دی لاش نہیں چکنی۔ میں تے پروفیسر ہاں۔ ہاں جی، ایدھر آؤ نا، ایدھر آؤ۔ ہاں جی۔ اسی کنجر نہیں ہیگے۔ نہیں، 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 نہیں۔ نہ ہی اسی بے غیرت آں۔ ہاں جی۔ سمجھے؟ نہیں، نہیں، نہیں۔ اسی اوہ لوک نہیں جنہاں دیاں دھیاں بھیناں لوکاں دے منڈیاں نوں فون کر کے کہندیاں وی مینوں 200 دا لوڈ کرا دے، 400 دا کرا دے۔ نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ اسی پلیوں کرا کے دینے آں۔ کیا بات ہے۔ اسی کوئی بے غیرت آں؟ نہیں، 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 نہیں۔ توں کدوں بے غیرت ایں؟ بے غیرت آ بیٹھا۔ ہاں۔ میں تینوں کی کہیا؟ دیکھو تے سہی، سارے کم غلط کردے، کہندا میں، اسی صحیح کم کر رہے۔ اپنے کاروبار ول دھیان دے، میرے ول دھیان نہیں کرنا توں۔ میرے کاروبار نوں ویکھ نا، تیرے منہ چ پانی آ رہیا۔ ہاں جی۔ بھائی، اسی کوئی کنجر نہیں ہیگے۔ او یار، نہیں ہے یار، ہاں۔ کاروبار۔ آ تسی نمبر لکھو۔ ہاں، دسو۔ 200 دا لوڈ کرو میری باجی دے نمبر تے۔ میں کہیا ہو گیا، ایڈی کیہڑی گل ہے، دسو، نمبر دسو۔ بھائی، جنہاں دیاں کڑیاں لوڈ منگاؤندیاں نا لوکاں کولوں، ہاں۔ اوہناں دے منڈے ڈاکٹر ہوندے آ۔ ہاں۔ ہیں؟ او چھڈ توں جو وی ہے، توں اپنا دس۔ 0321۔ 0321۔ وڈی ہے کہ نکی؟ 0321۔ 0321۔ 5428۔ 5428۔ ہیں؟ بھائی دے صاحب نے رات دی میری فوٹو نہیں رکھ لئی۔ میری وی گیم آ رہی تے چلن نہیں۔ اوہ بھالو نا تیرے کول ڈردا ہے۔ نکلدا بڑ جاندا ہے۔ بڑیاں فوٹوآں لواؤندے او۔ ہیں؟ خیر اے؟ 54 بھائی، لکھ لو، لکھ لو۔ ہاں جی، 54۔ 5428۔ 28۔ 450۔ 450۔ ہاں، میری باجی the number ہے۔ ہاں جی، ہاں جی، پتا چل گیا۔ آہو۔ تے پیسے دی کوئی گل نہیں، میں آ کے لے لاں گا، کوئی ایڈی گل۔ کھاتے چ لکھ لیو جے۔ کھاتا میں کہندا اوہی کھوہ کھاتا ہی ہویا۔ ڈاکٹر صاحب۔ ہاں جی۔ ہاں جی۔ کنے پیسے لائے ماشاءاللہ دکان تے؟ کیوں جی؟ فیر وی کنے کو پیسے لگ گئے ہونے؟ 2 لکھ لگ گیا۔ 2 لکھ دکان تے لا لیا۔ ہاں۔ آ 10,000 لا کے منہ چ، بندیاں چ بہن والا منہ بنوا دتا۔ منہ چ بہن والا بندہ بنوا لینا ہے۔ نہ یار۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ بڑی ہے جا۔ ہاں، میرے خیال نال بس جی پہنچ گیا ایزی لوڈ۔ ٹھیک ہے۔ پیسے the tension. ایہہ تسی لوڈ کرواؤنا تے میرے واسطے پیزا آؤنا ہے۔ آئے گا، آئے گا، پیزا نہ آیا۔ ہاں جی۔ تے مستانہ آپ آئے گا۔ اچھا، 200 دا لوڈ میری باجی دے نمبر تے کرنا۔ اچھا۔ تے لکھ روپیے دا لوڈ میری سم تے کرنا۔ توں سم پڑواؤنی؟ اوئے۔ جاؤ تسی، آ جاؤ، اوئے۔ وچ نہیں بولی دا ہوندا، ایہہ بدتمیزی جی آ۔ سفر کر رہے ہیں۔ ہاں، سفر۔ ہاں، ایہہ آیا ایزی لوڈ دوست، اوئے۔ میری گل سن اوئے، دکان دا خیال رکھنا، میں ذرا آیا۔ ایزی لوڈ دے پیسے لے۔ ہاں، لے، لے، لے۔ اوئے! جی، جی، السلام علیکم۔ جی، جی، ڈاکٹر دیوانہ۔ جی، 8 نمبر گلی، 6 نمبر مکان۔ جی، میں آنا جی، میں آنا۔ 8 نمبر گلی، 6 نمبر مکان؟ آہو۔ وڈا بانس لے کے جاواں۔ اوکے جی۔ گٹر بہت دور دور نیں اوتھے میں ویکھیا۔ میں تیرے کم نہیں چلا، مریض چیک کرن چلا۔ مریض چیک کرن چلے ہو۔ ہاں۔ 5428450۔ چل چوڑیا، اودھر نوں ہی جا۔ تہانوں میرا پتہ ہی نہیں ہے۔ اج تک میں پکا افسر ہاں۔ ہیں؟ میں تاں تہاڈے خلاف کراں گا تم تے کیس۔ ہیں؟ تیری میں طبیعت سب توں پہلے صحیح کراں گا۔ ہیں؟ کی ہویا تہانوں؟ ایہہ تسی کی حرکت کیتی ہے؟ کی کیتا؟ کی ہے؟ ہیں؟ میں تے کجھ وی نہیں کیتا۔ ہاں۔ کڑیاں دے نمبر لے تے، ہیں؟ تے تسی اوہناں دے گھر تک چلے گئے ہو۔ ایہہ کی حرکت کیتی ہے؟ میں تہانوں دس دیاں، تسی مینوں جاندے نہیں، میں تہاڈی پیٹی لوا دینی۔ توں میری پیٹی لوا دیں گا؟ ہاں جی۔ میں پایا ہی نال ہے۔ او بھاجی، کیہڑے تھانے آئے ہو تسی؟ او مینوں وردی مل گئی، تھانہ اجے ملنا ہے۔ ہیلو، بہت اچھے، کچیاں چی والے۔ ہاں جی، کتھے رہنا توں؟ ہاں جی۔ کتھے رہنا ہے؟ سبزہ زار ویکھیا جے؟ ویکھیا ہے۔ اوہنوں چھڈو۔ چھڈتا۔ اک موہی پل ویکھیا جے؟ ویکھیا ہے۔ اوہنوں چھڈو۔ چھڈتا۔ ایہہ دروگے والا چوک ویکھیا جے؟ ویکھیا ہے۔ اوہنوں چھڈو۔ چھڈتا۔ جتھے ساریاں نوں چھڈو، مینوں وی چھڈو۔ تینوں میں انج نہیں ایہہ۔ کی کم کرنا اے؟ میں پرچہ کٹاواں گا، میرے تے تشدد کیتا۔ پرچہ میں ہی کٹنا اے، میں ہی کٹنا اے۔ اوئے، توں کی کم کرنا اے؟ میں سنگر ہاں جی۔ ہاں جی۔ کیہڑا؟ سدھو موسے والے دا چھوٹا بھرا سدھو چوسے والا۔ میں گانا گانا ہی آ۔ ایہہ ویکھو، مصیبت اتے فنکاراں تے پیندی رہندی اے، ایسے لئی تے دنیا کلیپ دیندی اے۔ نال جیہڑی فیلڈ چ توں وڑیا اے، اوتھے تینوں عورتاں دی جت ملوگی، وڈی فوٹو نال تینوں پک ملوگی، پیمنٹ تینوں ٹک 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 ملوگی۔ جے توں کوئی لافٹر کلپ نہ لیا تے پروڈیوسر ولوں تینوں فلائنگ کک ملوگی۔ کوئی تینوں پھڑ لوے، پونا چھڈ۔ اوئے، توں تے کچھ وی نہیں۔ او کاکا، توں کچھ وی نہیں۔ اچھا جی، اچھا جی۔ جیہڑی تیری بھین نیوزی لینڈ چ وائرل ہوئی اے نا۔ کیہڑی؟ او جیہنے پارلیمنٹ چ کہیا کہ میں کھمبن دے، یہ، او۔ آ یار، کیوں بدتمیزی کرن ڈئے او؟ اوئے۔ بڑا وڈا تتا افسر اے۔ تہانوں پتہ نہیں کون اے، تہانوں پتہ؟ کون اے؟ ہیں؟ اٹھ، کن پھڑ۔ کن پھڑ۔ بھائی جی، مہربانی جی۔ ارے، کن پھڑ۔ کم کی کرنا اے؟ ہاں جی۔ کم کی کرنا اے؟ میں پالا دکان نال ایزی لوڈ کرنا جی۔ ہیں؟ کی مطلب؟ ایہہ کم کرنا تے نال بے غیرتیاں کرنا اے؟ میں نہیں جی، تہانوں میں نے غلط دسیا۔ پچھاں جائے گا توں؟ ہیں؟ کی؟ پچھاں جائے گا کسے دے گھر؟ نہیں، ہن نہیں جانا۔ نہیں کرنی۔ نہیں، نہیں۔ اٹھ۔ یس۔ کی کم کرنا اے؟ I am a doctor. گلاب دیوی دا سینئر مریض تیرے توں تکڑا ہوندا اے۔ توں ڈاکٹر ایں۔ ڈاکٹر پہ ہاتھ اٹھاؤ گے؟ ڈاکٹر صاحب، مجھ دا پوچھل چکیے نا جی، تے تھلوں تیرے ورگا چچڑ لٹکا ہوندا اے۔ تے توں ڈاکٹر ایں۔ میں ڈاکٹر ہاں یار۔ ٹھیک۔ ڈاکٹر دیوانہ۔ تے ڈاکٹر اوہدے وی حرکتاں کری دیاں۔ میں کی کیتا؟ کڑی معافی دے دیو ڈاکٹر صاحب، اپنا انسپکٹر صاحب۔ ہاں۔ تسی انسپکٹر کی ہو، جو وی ہو۔ جی، جی۔ اللہ تہانوں صحت دیوے۔ ہاں جی۔ میں تہانوں دے تے کچھ نہیں سکدا، پائیا باجرا لے کے دیاں گا۔ ہاں۔ پائیا باجرا لے کے دیں گا؟ کڑیاں نوں پاؤنا سواد۔ یعنی کہ رشوت؟ نہیں، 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 نہیں۔ رشوت دین والا دوست ہی ہوندا جے۔ ہاں جی۔ تے لین والا؟ اوہدی سو مجبوری ہو سکدی۔ اچھا، میرے منہ نوں معاف کر دیو۔ تیرے منہ نوں نا جی پھانسی بندی اے، نہیں تے حبشی دے گوڈے۔ دادا، تہانوں ایہہ میرے دادا جی نیں۔ اوہ ایڈا سوہنا تے توں کیوں کالا شاہ کاکو ایں؟ ایہہ صفدر جٹ صاحب ساڈے پروڈیوسر نیں۔ اوہ جٹ صاحب تھوڑا صاف سی تے دادا جی، میں، امی تے امی حبشن سی۔ اچھا، توں چنگا بندہ ایں۔ ہاں۔ تیرے منہ نوں میں ایہناں نوں چھڈ دینا۔ چھڈ دیو میرے منہ نوں۔ تے توں میرے گھر the personal number لے۔ اوہ موبائل تہاڈے سپاہی نے رکھ لیا کہ میں تہاڈی بیوی نوں فون کرنا اے۔ ذہن اے تیرا؟ ہاں۔ ایہدے تے لکھ لے۔ لکھاؤ۔ 0300، اک منٹ ٹھہریں، میں فیر کی کراں گا؟ اوئے، ایہہ جو میرے گھر آنا چاہندا۔ ایہہ بڑے کنجر، ایہناں بے غیرتاں نے بال دینا۔ تسی میرے خیال نال تسی جاؤ۔ ہاں۔ میں پاگل ہو گیا، تسی اتھوں جاؤ، مینوں سمجھ آ رہی۔ ہاں۔ اج تسی میرے منہ نوں چھٹ گئے ہو۔ صحیح گل اے۔ مہربانی تیرے منہ دی۔ ہاں، اپنا منہ وی ٹھیک کرو، چھٹنا نہیں جی۔ لو بھئی ٹانگے والے ایتھے لا۔ السلام علیکم بھائی جان، کی حال چال اے؟ کہ دھن بھاگ ساڈے تسی آئے ہو، ساڈی اکھیاں دا تسی ہو دیدار یارو۔ سدا وسدے رہو اس جہان اتے، اسی جھک کے کرنے آں سلام یارو۔ تو آؤ سارے مل کے دعا کریے، پاکستان دی اچی رہوے شان یارو۔ او میں اک دھرتی سڑدی بلدی، توں اک بدل بے پرواہ۔ رکشے والے نوں کہندا جانا، کہندا وچ بہہ، ویکھی جاندا۔ میں اک دھرتی سڑدی بلدی، ستے پئے پیو دا پیو ہی وڈھ تا۔ اوئے۔ میں اک دھرتی سڑ، انج دا بندہ گڈی چڑھدے کہندے، چل بھئی بس سن لو میری گل، جوان کوئی منگل آلے لئیے، بھکر توں لے کے کوٹ تے، کوٹ توں لے کے چکوال تے، چکوال توں لے کے پنڈی تے، پنڈی توں لے کے لاہور تک بساں چ بچیاں پیش کردا۔ جیہڑا جوان کہندا میرے گوڈیاں درد نہیں، لک چ پیڑ نہیں ہوندی، ایہناں دی بچی نال 5 منٹ انجوائے کرو، 5 منٹ درد نہ ہووے، بچی باریوں باہر، اپنے پیسے واپس۔ ایہہ تاں گل ہی نہیں ہوئی۔ کیا بولا جی؟ اک دھرتی سڑدی بلدی۔ توں اک ویاہ کر کے محلے چوڑا ہو کے پھرنا۔ میں کہیا نیک محفل چ جا کر، پہلی واری نیک محفل چ گیا، اللہ دا نیک بندہ کہندا، مسلمانو، غور کر لو، ہتھ دھوندے رہ، روٹی کھاندے تے نہاؤن دا ایہہ طریقہ، اپنی بیوی کول جان دا اک طریقہ اے۔ اپنی بیوی کول جان توں پہلے اوہدے کھبے پیر نوں گلی ٹاکی پھرو، اگر اوہدی طبیعت مندی تسی جا سکدے، ورنہ نہیں۔ اوسے محفل چ اک بندہ اٹھیا تے کر کے ایہدی بیوی نے یپڑ گریٹا کیتا، اوسے محفل چ واپس آ گیا۔ 5 منٹ بعد ایہہ وی کہ ایہدی بیوی نے لت ماری، کہندی، کتے دے پترا، ہنے گلی ٹاکی پھر گیا۔ فیر سلور دی کولی ورگا منہ لے کے آ گیا۔ یقین جانو، ایہنے اپنی بیوی نوں کچھ نہیں کہیا۔ اوسے محفل چ آ کے مائیک چک کہندا، حضرات، اپنا اپنا بچاء کر لو، کوئی بندہ گلی ٹاکی لئی پھردا۔ باہر نکل۔ میں اک، بس کر۔ مستانہ پان شاپ کون ہے جی؟ ہاں جی؟ مستانہ پان شاپ۔ میں بقلم خود۔ السلام علیکم۔ بڑی مہربانی۔ کی حال چال ہے؟ اللہ دا شکر ہے جی، تسی کون؟ شاگرد ہونا آیا جی۔ تے اس طرح گلاں کری دیاں، میں استاد ہون والا تیرا فیر۔ بہہ جا تھلے۔ ہاں تے شاگرد ہون آئے تے بہہ جا تھلے۔ کنے شاگرد ہون آیا؟ شاگرد دے کنے پیسے لیندے ہو؟ توں شاگرد ہون آیا؟ ہاں جی۔ جیہو جیہے تیرے نین نقش نیں نا، ہاں جی۔ توں اوہدا شاگرد ہو۔ ایدھر ہاؤس فل ہے۔ میں شاگرد ہونا، کنے پیسے لو گے؟ میں 10,000 توں گھٹ نہیں لیندا شاگردی۔ ہیلو جی۔ ہاں۔ کی ہویا؟ گھٹ نہیں۔ کنے آ؟ 5000 ہی۔ آہو، تسی کنے منگے؟ 10۔ پہلے میں تہانوں کنے دتے؟ ایہہ پنج۔ ایہہ پنج ہور لو۔ 10 پورے نا۔ بڑا تیز۔ پان سکھنے جناب۔ پان سکھنے تے ایویں نہیں پان لانے ہوندے۔ کنے مہینے؟ 6 مہینے لگ جانے نیں۔ واپس کر دو۔ کیوں؟ میں جنہاں بندیاں the order پھڑیا نا، ہاں۔ اوہناں نے قتل کیتے نیں۔ تے کل شام تک میں آرڈر پھڑیا ای۔ تے 6 مہینے چ میں نہیں سکھنے، مینوں اج ہی سکھاؤ۔ لے۔ تے اوہ سب توں پہلے استاد ماردے نیں۔ او نہیں بھائی، میری دکان بند ہے پتر۔ میں شاگرد ہو گیا ہن، پنج تہاڈا رہ گیا، ایہہ تہانوں میں دیواں گا۔ تے اج توں بعد میں ایتھے، ویاہ ہویا تہاڈا؟ ہاں جی، ہویا وے۔ تے استانی گھر ہی ہوندی۔ اوہ گھر ہی ہوندی۔ اج توں بعد تسی گھر نہیں جانا۔ کیوں؟ میری ذمہ داری ہے۔ ہاں، شاگرد تے ہونا ہی۔ سبزی میں ویکھیو نہیں، روٹی شام نوں تہاڈی میں، تسی کتے طرح ایتھے ہی پئے رہنا۔ ہاں، نہیں، مینوں پتا، کتا کتے the very ہوندا ہے۔ ہاں جی استاد، اوہ کون ہے یکم تاریخ؟ آ سوہنیا وے جگ۔ السلام علیکم۔ کی حال چال جناب؟ ٹھیک ٹھاک جی۔ ایہہ دو چھوٹے پیک کر دیو۔ ہیں؟ ایہہ گھر تک جاندیاں خراب ہو جاندے نیں، لوٹے چ پا کے نا ایتھے پی لے۔ میرے کول ڈسپوزیبل گلاس ہے۔ ہیلو، او بھائی گلاس۔ ڈاکٹر صاحب! سر، کی حال ہے جی؟ ڈاکٹر دیوانہ، ہاں جی۔ خیریت ہے؟ A1۔ Doctor صاحب، دوائی دے دیو جلدی جلدی۔ کاہدی؟ بڑی تکلیف ہے۔ کی تکلیف ہے؟ پرابلم کی تہانوں؟ میں سونا واں، میں نیندر آ جاندی۔ تسی میرے نال سوں جایا کرو۔ ماشاءاللہ۔ تے تسی کتھے سوندے ہو؟ کیہڑا استاد ہے؟ میں ایتھے لڑائی ہو جانی، مینوں پھڑی پھڑی نہ۔ تیری مہربانی ہے۔ کون ہے بندہ؟ اوہ ادھر آئے نیں نا۔ اچھا۔ سوندے جے نیندر آ جاندی؟ ہاں جی، ہاں جی۔ اکھاں کھول کے سویا کرو۔ کیوں، توں بھین دی فوٹو وکھاؤنی؟ ایہدی صحیح ہے، تسی اپنی لاؤ۔ سارے کون ہے بندہ؟ یار توں یقین کر، توں کیوں؟ شاگرد میں ایتھے گلاں سنن واسطے آیا؟ او وی چیک اپ مینوں کواندا پیا، توں کاہدے توں پنگا لین ڈیا وچ؟ ہاں یار۔ ادھر تاں ویکھو۔ ہور پرابلم دسو جی۔ ادھر تاں ویکھو ڈاکٹر صاحب۔ جی، جی۔ میں نہانا تے گلا ہو جانا۔ نہ، نہ۔ اینوں شاپر لے دے۔ وڈا شاپر پیا کے کھوہ چ سٹ، خشک نکلے گا۔ اینوں شاپر لے کے دتا تے کوڑا منہ چ جائے گا۔ تے تسی کنے نہیں جانا؟ اوئے یار استاد، ایہہ کون آ بندہ؟ تینوں کہیا نا، اوہناں دا معاملہ، توں کیوں بولنا وچ؟ بہہ جا ایویں۔ اسی چوکے گلے ہو جاندے جے۔ ہاں جی، ہاں جی۔ ٹوٹی بند کر کے نہا لیا کرو۔ اچھا جی۔ ہور کوئی پرابلم؟ ہاں جی، ہور پرابلم ہے۔ کی؟ میں نسنا واں تے تھک جانا۔ نسنا۔ توں پھڑ کے نسیا کر۔ آہو، امی دی بانہہ بنھ دے نیں۔ توں آپ روک نا، تینوں کہن ڈیا لڑائی ہو جانی۔ پرچے تینوں بھگتنے پینے۔ تے توں چپ کر کے کیوں نہیں بہندا؟ میرے کول نہیں پیا اٹھیا جاندا۔ کیوں مذہبی لڑائی کرانی اے؟ مذہبی لڑائی۔ چک دکانداری اپنی۔ ایدھر آ۔ خانہ خراب، پتہ نہیں کتھوں آ گیا۔ ڈاکٹر دی دکان اگے تشدد نہ ہووے۔ توں تے ڈاکٹر ہے، ادھر تے ویکھو۔ کی ہویا؟ لیس لسوڑے دی تے آکڑ چوڑے دی۔ ایہہ تاں بدنصیب ہیگا، بچیا مال گھر وی نہیں جا سکدا۔ ضرورت ہی نہیں پیندی، آپ توں آئے رہندے۔ تیری وی کی زندگی ہیگی؟ کسے دی کیتی تے پانی ڈولھنا۔ لکھ تیری زندگی تے۔ ایہدا پیو مر کے افسوس کیتا۔ شکر کرو کسے دی کیتی تے پانی ڈولھدا، ہاں۔ نہیں تے پئی پئی خشک ہو جاندی۔ میں کون استاد، پراں ہو جا۔ یار مریض ادھر آیا، توں کیوں وچ بولنا اے؟ ادھر تاں ویکھو۔ ہاں جی۔ وچارے دا پیو مر گیا۔ کس دی ماں تے؟ گٹر چ وڑیا، شریکاں نے پانی چھڈتا۔ میں کہیا، تیرا پیو مر گیا؟ کہندا، مریا نہیں، شہید ہویا، آن ڈیوٹی سی۔ تے ہن اوہ پانی وہا پیشاب۔ ایہنوں سمجھا استاد۔ اینوں سمجھا اک دن۔ ایتھے میں مار دینا بندہ، پرچے تینوں بھگتنے پینے۔ ماشاءاللہ، بابرکت بندہ یار۔ آہندے دکان ودھ گئی میری۔ چک ایہنوں۔ پتا نہیں کتھوں گاہک آ گئے نیں۔ چونک وا کیہڑا وا؟ چونک جدوں توں آیا نا، مینوں ایہہ بیوقوف بندہ ہیگا، پاگل لگدا ای۔ کیویں؟ اوہ ویکھ، کریماں منہ تے لائی دیاں، بوٹاں تے لائی گیا سب۔ او تسیں جا، ایہنے پچھے لکھوایا، ہماری اور کوئی برانچ نہیں۔ سالا پانی انج ڈولدا وا اندر جیویں قتل دے کیس they ثبوت مٹاؤندا۔ ایہہ سگرٹ لا لے کہ تینوں پٹرول پمپ دی گلٹی۔ تیری لائیں گا منہ نوں اگ پے جانی سارے۔ میرا اپنا، میں لاواں یا نہ لاواں، توں ایویں ڈاکٹر دی بھین کڈھنی شروع کیتی۔ ویسے مینوں لگدا توں چھڈ یار، میں دوائی لے لینی۔ کت خانہ نہیں مکنا، اوہدی پرابلم پچھ لیندے، اس توں علاوہ کوئی پرابلم ہیگی؟ ایہہ ڈاکٹر کولوں دوائی لینا؟ ہاں جی۔ بڑا قابل آ۔ اچھا جی۔ آ مانگیوں اک بندے نے فون کیتا ڈاکٹر نوں، مانگیوں۔ مانگیوں۔ مانگا منڈی۔ یار، ایہہ بندہ پتا نہیں۔ ایہدا کہنا چنگا، مانگیوں۔ ایہنوں پتا نہیں سمجھ نہیں آؤندی یا پتا نہیں تعلیم گھٹ آ۔ مانگا منڈی نہیں، مانگا منڈی۔ ہاں۔ اوتھوں بندے نے فون کیتا۔ انج بھین نے شروع نا۔ مانگا منڈی۔ ہاں۔ ٹھیک اے۔ ہاں۔ بندے نے فون کیتا، ڈاکٹر صاحب چیک کر دیو تے فیس کنی؟ ہاں۔ کہندا میں 500 توں گھٹ نہیں لینا۔ اچھا۔ چل گیا چیک کرن۔ اوتھوں فیر 9000 دی گڈی کرا کے واپس آیا۔ یار، پیسے ہیگے سی، کروا لئی۔ تسیں پرابلم دسو جی۔ پرابلم میری اے جی، میں بہنا واں تے میرے گوڈے کٹھے ہو جاندے۔ کی ہوندا؟ میں بہنا واں، میرے گوڈے کٹھے ہو جاندے۔ تہاڈا کوئی سوراخ وڈا فیر۔ میں نال گوڈے اکٹھے ہوندے نہیں، ہور سدھے رہن۔ تسیں کی کہیا وا ہے؟ میں کچھ وی نہیں کہیا، لایا استاد کسے پاسے۔ توں نہ بول، ہن دوائی لین آئے نیں۔ لین دی دوائی۔ ایہہ کیپسول لینے نیں۔ ہاں جی۔ تے دُدھ نال کھانے نیں۔ کیہدے نال لینے نیں؟ دُدھ نال۔ اوکے، سجے نال کہ کھبے نال؟ اوئے! سجا کھبا کیہڑا ہوندا؟ جناب، سجے ہتھ والی دکان جیہڑی اوہ ٹھیک نہیں ہیگی۔ اچھا۔ اوتھوں دُدھ صحیح نہیں لبھدا، کھبے ہتھ والی دکان توں لینا۔ اچھا۔ ایہہ نا تسیں اپنا کوسے دُدھ نال لینے نیں۔ اچھا جی۔ آ دُدھ ٹھنڈا ہو جائے، ہتھ پھیر لینا۔ کوسا ہو جائے گا فیر۔ ایہہ کوسا کوسا دُدھ کتھوں ملے گا جی؟ ایہہ سجے ہتھ والی دکان توں۔ تے سجے ہتھ والی دکان تیری امی دی نہیں؟ ادھر چل جا۔ کیہڑا بندہ ایتھے گاہک آ گیا یار؟ بھاجی، کی کردے؟ میں دکان توں کڈھا دینی ایتھوں۔ او بھاجی، اوہ شکل دا سور نہیں، اوہ غصے دا وی سور جے۔ نہ لڑو، تہاڈی مہربانی۔ استاد کون آ؟ میں جی۔ چک فیر۔ چک، پیسے دے کے شاگرد ہویا۔ ہاں جی، میں اوہ پورے۔ کنے ٹائم کھانی اے دوائی؟ ایہہ تسیں تن ٹائم کھانی اے جی۔ اوکے، صبح، دوپہر، شام؟ صبح، دوپہر، شام، دُدھ نال۔ ایہہ دُدھ نال لینی جی، اک تھن والی بکری ہووے۔ امی نوں کینسر سی؟ آ جا، چپ عثمان۔ توں ڈھا دینی، میں تینوں دسن ڈیا۔ ایہنوں پتا نہیں آ میں کیہڑا شاگرد آں۔ چھڈ دے یار، میرا شاگرد اے توں، تیری مہربانی۔ اوہ چونک انج دے بندے ہون۔ اودھر چل، اودھر چل، ہیپاٹائٹس سی۔ دیکھیا ای، چیزاں نوں چوہے پے گئے۔ اوئے وی جگنو نا۔ میری حدود چ آ گئی اے۔ تیری حدود تے توں بند تے جا۔ وعلیکم السلام۔ تیرا خانہ خراب ہووے، تیرا ککھ نہ رہوے، اماں۔ ہویا کی اے؟ او مالک، نہیں، مینوں توں۔ آئے، آئے، آئے۔ پھردا رہندا۔ اوئے، انج دند نہ کڈھو، انج بھیناں دے گھر نہیں جے وسدے۔ مار دے بھروئیا، مار دے۔ او تہاڈی بھین بڑی ٹائٹ ای اے۔ اٹھا جب جنازہ تو لوگوں نے چیخ چیخ کر کہا۔ کی؟ تہاڈی بھین بڑی ٹائٹ۔ مارو ایہنوں، مارو۔ اونچے سروں پہ بیٹھ کے بلبل نے دی صدا۔ کی؟ تہاڈی بھین بڑی ٹائٹ۔ او جان، مینوں ہویا کی اے؟ چھڈ مینوں، چھڈ مینوں، ہلے تاں میں تینوں کچھ کہیا ہی نہیں، چھڈ پہلے۔ کی ہیضہ ہویا؟ اوہنوں بشریٰ یاد آؤندی۔ ایہہ کون اے جی؟ تیرا کی مسئلہ؟ کی اے؟ ساڈی آپس دی لڑائی ہو رہی، توں کیوں دند کڈھ رہیا؟ اوہدی بے عزتی توں کڈھ رہے۔ تہاڈی آپس دی لڑائی؟ ہاں۔ اپنے گھر جا کے۔ ہتھ نہیں لانا۔ کیوں، توں گیلی اے؟ میں گل کرنی اے۔ چل جا اپنے گھر جا کے۔ میں اپنے گھر کیہدے گھر جا کے کھانا اے؟ آہ، لیا کے کھڑ، توں کھڑ ای نہیں سکدا سالے، توں کھڑن جوگا ہوندا، تیریاں بھیناں کیبل والے دے پچھوں بھجدیاں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ تسی کون جی؟ کیبل والا۔ توں کیبل والا ہو ای نہیں سکدا۔ کیوں؟ تیری امی دی دُدھ دی دکان۔ اوہ لگدا تسی دوویں گندے خاندان دے۔ تسی بیٹھے رہو آرام نال، ملک ریاض صاحب۔ ایڈی تعریف کرتی، آ تینوں پلاٹ دیاں۔ ایڈی تعریف کرتی، آ تینوں پلاٹ دیاں۔ کیہڑا پلاٹ ہیگا؟ اے توں گھر جا، ایتھے کی کرنا؟ گھر جاواں میں، جا۔ ہویا کی؟ کاہدے توں آئی؟ ہویا کی اے؟ ایہہ کون اے ستان؟ کون اے؟ یار، تیری ستانی۔ اوئے، تیری ستانی اے؟ ہاں۔ تیری ستانی بڑی ٹیچ۔ راہ وچ قبر سسی دی آئی، قبر پھٹی، پچھے آواز آئی۔ کی؟ تیری ستانی بڑی ٹیچ۔ ہائے ہائے ہائے، تیری ستانی ٹیچ سی۔ ساحل پہ کر رہے تھے تماشا جو چند لوگ، ایک شخص ڈوب گیا یہی کہتے کہتے۔ کی؟ تیری ستانی بڑی ٹیچ۔ چانی صاحب دی حویلی دو انار ہل گئے، اکھ اک واری لڑی، دوویں یار مل گئے۔ آیا متھے تے پسینہ وجھے، سینے اتے سینہ، وچ دور دی آواز آوے۔ کی؟ تیری ستانی بڑی ٹیچ۔ چپ کر جا، سون بھت دے گڑوئے۔ ہویا کی، کاہدے توں آئی اے؟ پیسے تیرے ابے نے دینے نیں یا تیری امی نے دینے نیں؟ یار، خرچہ تینوں میں، یار، میں کنے پیسے لیندی؟ 500 روپیہ روز دے کے آنا، اج نہیں دتا۔ میں 300 دیواں گا۔ ہاں، توں کی کردا؟ میں شاگرد ہاں۔ آہو، شاگرد اے، 300 دے گا، میں فری، کیونکہ میں پروفیسر ہاں۔ آہ، توں فری آؤنا وا تولیہ صابن لے کے۔ فوت ہون لگا۔ چلو جو مرضی کرو، چیک اپ تے ایہہ ڈاکٹر نہیں کر سکدا۔ ایہنوں کون چیک اپ کردا؟ اوہ تلاش گمشدہ۔ پر ایہہ نہیں ہوندا اے۔ اوہ کوڑے نوں کون چیک کردا؟ اگ لائی دی اے۔ چلو استاد استانی دا رولا۔ میرے کہن دا مقصد توں گھر جا، میں گھر جا، گھر جا کے کی کراں؟ میرا تاں پتہ دل کی کردا بندہ چینج کر دیاں۔ لے، ویکھیا ای نا، ویکھیا ای نا۔ کنے پیسے لگے ویاہ تے؟ ویاہ تے میرا پورا 5 لکھ روپیہ لگا۔ پرافٹ کنی لینی؟ 2 لکھ۔ ایہدی پرافٹ اے۔ حوصلہ کر، دو دکاناں چلن گیاں۔ ہاں۔ او جا نا، میں تینوں کہیا نے۔ جا میں کی جاں؟ کتھے جاواں؟ کیہدے کول جاواں؟ او یار دس، کوئی کسٹمر آ رہیا کوئی؟ نہیں، نہیں۔ گاہک آ رہے نیں؟ نہیں۔ نہیں نا آ رہے؟ نہیں۔ تے ایویں خرچہ۔ ایتھے گاہک نہیں آندے تے توں کی لین آنا؟ توں گھر بہہ سالے، میں تینوں کما کے کھوانی۔ اپنے واسطے بندے گھیرن آندا ای۔ ہیں؟ ہیں؟ مر گئی۔ تیرا خانہ خراب ہووے، تیرا ککھ نہ رہوے، اونتر جانیا۔ اوہ کون بندے گھیردا؟ دس یار، میں، میرے لوگ نہیں۔ اوہ تاں استاد نوں مہینے دی مہینے طلب ہوندی۔ بیٹھا ہویا مینوں، میرا شاگرد ہویا تے۔ بڑا گندا بندہ جی تہاڈا بندہ۔ ہویا کی؟ میں دو واری اپنے باتھ روم چ ننگا ویکھیا۔ ننگا؟ ہائے، ننگا ویکھیا، اوتھے۔ ننگا کی کردا؟ اوتھے جدوں بندے آؤندے نا۔ اوئے، مر گئی۔ ہویا کی اے؟ کل تاں میرے نال لڑن ڈئی توں۔ کل توں لڑن ڈئی اے، ہیں، پٹیا؟ آ میری گل سن۔ سنا۔ ہالے گھر جا۔ تے ہتھ نہیں لانا، گھر جائی۔ نہیں، بھائی مستانے۔ ہاں۔ تیری بیوی انگریز نہیں لگدی۔ مہربانی یار۔ توں حبشی بنا کے فلم بنا رہا۔ ایہہ ہونا جے کراس۔ جدوں میں ایہنوں کہیا نا، کم آن بیبی۔ ہیلو، میرا نام بشریٰ نہیں، ادا چودھری اے۔ کیہڑا چودھری؟ نکل جا پرے۔ کیہڑا چودھری؟ اسی وی، میری گل اسی وی پروفیسر لیاقت چے آں۔ اوئے، چے کی اوئے؟ اوہ چوڑا نہیں کہنا تے سانوں۔ میری گل سن، ہالے میرے کول نہیں ہیگے پیسے۔ نہیں ہیگا تاں فیر آپاں رولا ای مکا دینے، طلاق دے میں۔ نہیں، نہیں، طلاق نہیں۔ سوہنا جیہا منڈا۔ او میری گل سن۔ ہاں، مسلمانوں توجہ۔ پتہ نہیں کیہڑا فون گھنٹے والا لایا۔ ہاں۔ توں ہالے صبر کر۔ مینوں کہندا صبر کر۔ نہیں ہوندا۔ آئے صبر نہیں ہوندا تے ایدھر آؤ، ٹیکا لا دینے آں۔ آ توں ٹیکا لاؤن والا ہوندا، تیری بڈھی ملکہ دے گیٹ چ وجدی۔ او واقفی اے تے ایہدے چوں سڑیا نہیں تیری گل۔ اوہنوں روک کے آکھنا میں گیٹ ای توڑ گئی۔ بس ایتھے آندے جاندے تے بہندے نیں۔ ہاں، او توں جا، بازار چ کیوں آئی اے؟ جا توں آ۔ بازار چ جتھے مرضی پھراں، میرا سودا ہویا ہویا۔ ہائے ہائے۔ اللہ نہ کرے تہاڈا سودا ہووے۔ ہاں۔ پرسوں ہلے ایہنے ٹالاں والے پٹھان نوں بلایا سی۔ ہاں، ٹالاں والے پٹھان نوں بلایا سی، مر جانیا، خانہ خراب۔ ہاں جی، پٹھان نوں۔ احساس نہیں ہے۔ پٹھان نوں بلا کے کبھی خبر دکن استور۔ کہندا تازہ تازہ گلوناں دے سلون والا رولا۔ ایہنوں ساریاں زباناں آندیاں نیں۔ اے سگریٹ والیا، اے راتی توں ستا سی، تیرے ہتھ چ پھڑایا روڑا۔ ایہنوں ساریاں زباناں آندیاں نیں۔ آہو، ایہدی امی دی منجی چونک چ سی۔ تمیز نال کر۔ ایتھے دھپ لین نہیں ہونی۔ آ جا، ہالے تیری مہربانی، گھر جا، میں پیسے لیا، ہالے صبر کر۔ نہیں ہوندا۔ تاجی، نبی نوں بھیج دے۔ کی چل پئی، آ چل۔ یار، کی ہو گیا اج کل؟ خرچہ نہ دیو تے لڑائی۔ ناظرین، ہم روزی نیوز کی طرف سے آ گئے ہیں، یہ جعلی پان سگرٹاں والا۔ اوئے، ساڈی فوٹو صحیح لائی، اخبار تے دینی اسی۔ کتھے دینی استاد جی؟ اخبار تے۔ استاد جی، اخبار۔ ایہہ تیرا شاگرد اے؟ ہاں جی۔ ایہہ کھوتیاں دے نیکاں واہ کے پہلے زیبرے بنا کے ویچدا رہیا۔ آ جا ایدھر۔ میرے کہن دا مطلب ناظرین، یہ ڈاکٹر بھی جعلی۔ اے ڈاکٹر دیوانہ، MBBS، میاں بیوی بچوں سمیت۔ معدہ جگر خراب۔ اوئے نہیں ٹھیک۔ خراب کرن والا توں۔ اک نمبر دوائیاں میرے کول، دو نمبر نہیں ہیگیاں۔ اوئے اینکر وی آ تے ڈاکٹر وی آ۔ ایہہ پتہ نہیں کیہڑا ڈپارٹمنٹ اے۔ ایہہ ڈیرے ہگنا۔ آ ڈیرا ہگنا، تیرے بچیاں نے ایتھے رجنا۔ اوئے جفی دے بال۔ السلام علیکم۔ تو لو ناظرین، اسی آ چکے آں اس جگہ تے جتھے نقلی دوائیاں ویچیاں جاندیاں نیں، نقلی ڈاکٹر اے، ہر چیز نقلی۔ آؤ نا پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسی چینل ولوں آئے آں جی۔ ایہہ کیہڑا چینل اے جی، سرکار حسن توں؟ جی، ایہہ ساڈا اپنا چینل اے۔ اچھا، اچھا، کلاسیکل انٹرویو کردے۔ ویسے ہی۔ ایسی کوئی گل نہیں اے، اسی چینل والے آئے آں، سانوں پتہ چلیا کہ ایتھے نا دو نمبر کم ہوندا اے۔ ایتھے؟ ایتھے دو نمبر چیزاں ویچیاں جاندیاں نیں۔ دس یار۔ تہاڈی شکل توں مینوں لگ رہیا اے، جنا نور چمکن ڈیا نا، مینوں لگدا تسی سچی گلاں کرو گے، جھوٹ نہیں بولو گے۔ سچی سچی دسو، دو نمبر کم ہوندا اے نا؟ اللہ نوں جان دینی جی۔ ہاں۔ ہوندا۔ اوئے۔ مینوں پہلے ہی پتہ سی۔ اوئے، جان کینوں دینی؟ اللہ نوں۔ چھوٹی بھین مینوں دینی۔ چپ کیوں اے؟ دینی تے سوچیے وی نا۔ اوہنے سوچنا پیا۔ اوہنے میرے نال گل کیتی تاں سوچن دے۔ تینوں تاں دینی نہیں ہیگی، تیرا ویوہار نہیں صحیح، توں اگے دے دینا۔ جی میں چلو بھائی جان، مینوں میریاں گلاں۔ او بھائی جان۔ او بھائی جان۔ بھائی جان۔ کی ہو گیا مینوں؟ میری گل سنو انکل جی، تسی ایویں ہی بھائی جان۔ کوئی نہیں، پوتی اے۔ ہاں باجی۔ میری سنو گل، سچی سچی دسو، ایہہ سرف میں سنیا کہ ایہہ وی نقلی۔ سرف وی نقلی، شیمپو تے شیمپو، شیمپو۔ شیمپو تے ہے ہی نقلی۔ یار۔ راتی میں 3 گھنٹے رہیا، بلبلے نہیں نکلے۔ لگا رہیا دھڑا دھڑ سر۔ تیرا دھیان نہیں گیا، بلبلے کتوں نکل رہے سن۔ ہاں، تے میرا اج دھیان۔ تسی بیٹھو، زیادہ وڈا ریکٹ نہ کرنا۔ اچھا جناب۔ تے سر، ڈاکٹر صاحب کول چلنے آں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ سر، میں تہانوں سر کہہ کے بلا رہی تے کوئی کنے Thank you so much, it's my pleasure. تے تہاڈی ویسے جو تہاڈی پریس ہوئی۔ کی کر رہے او؟ تسی میڈم ایدھر انٹرویو لیندے آ، ٹوٹے ویکھن ڈئے۔ بدل اینوں، بدل۔ ایتھے سارا بازار نہاؤن دھون کرنا۔ بکواس کر رہے او؟ ایہناں دیاں بھیناں نوں چھیواں چھیواں مہینہ ہون گوا ویہنا مینوں۔ فینا، فینا۔ ایہدی بھین نوں لے کے جان سینا ہون گیا فینا۔ فینا۔ چلو بس اوکے۔ السلام علیکم۔ السلام۔ ایہہ ساون کا مہینہ۔ او فینا، فینا، فینا۔ ایہدے گھر وڑ گیا چاچا دینا، فیر ہوئی چھوٹی بھین ثمینہ، اوہنے منہ کالا کرا تے آہ ہویا کمینہ۔ چل سارے۔ فن دا، فن دا پیو سائیکل توں ڈگ پیا۔ ایہدی ماں چک کے لے گئی، چلو۔ فن لاری تے منگدا سی۔ ایہہ دیندا سی۔ فینے دی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی۔ فینے دی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ ایہہ تے جڑیاں نیں گلاں کہی جو ساریاں۔ اوئے اک کنجر سالا۔ ایہہ پہلے بڑا سوہنا ہوندا سی۔ اچھا جی۔ فیر اک پٹھان لے کے، اوہنوں مزہ نہیں، اوہ جاندے اگ لا کے سارے نوں۔ آپ وی پشور گیا۔ ہاں۔ ایہدا دل کیتا۔ او مالک ہونا۔ آپ وی پشور گیا تے دل کیتا بلیئرڈ کھیلن نوں۔ ہاں۔ ایہہ نیواں ہو کے پیس پاؤن لگا، پچھوں گل خان قوین پا دتی۔ اور کہندا، "خان صاحب، یہ کیا کر رہے ہو؟" اوہ پٹھان کہندا، "چپ کرو پھینا۔" اپنی بڈھی نوں کہندا، "تیرے منہ چوں بو آؤن ڈئی۔" اوہ کہندی، "مینوں سدھی تے کر۔" ہاں۔ ایہہ باجی نے گھر آ کے دسیا۔ باجی میری کتھے؟ بے غیرت جیہا نہ ہون دے۔ ایہہ تے سکے ماں پیو نے چھاپا پوا دتا۔ کیوں؟ کہندا مینوں ویکھن نہیں دیندے۔ Come from here. Why? I don't want to fuck with you. اوئے ہوئے، کی کہہ؟ اچھا، تسی ایہہ مطلب پتا اوہنوں کی کہندے آ؟ تے پتا تینوں گندیاں او سالا جیہا ہسن ڈیا، تیری بھین لگدی اے؟ ایہہ تاں خوش ہون ڈیا۔ کیمرہ مین بھین لگدی اے نا، اوہنے پینشن پھڑی۔ ہاں، شہزادہ ببر شیر یار، کیا بات ہے، آصف پھینا صاحب۔ ہاں، بالکل۔ Thank you boss, thank you very much. اسیں ایہناں نال پٹھوں دے کم، آہ لفظ ڈرامہ کرن ڈئے، اوتھے اک ایہناں نوں کڑی پسند آ گئی۔ ہاں۔ میں کہیا، سنی، آہ باہر اندر جاندی لوکاں دے نال ہوٹلاں چ گھڑے چپینے کرنی اے، ساڈے نال وی کر لے تے باہروں کنے پیسے لیندی؟ کہندی، باہروں تاں میں 20,000 لیندی آں، پھینے توں بھرا منگدا 7,000۔ لو بئی سارے علاقے جیہڑے نال گراؤنڈ دا علاقہ اے نا، ہاں جی۔ آہ پسین پنڈ جی، اوہ سارا، اوہ سارے اعلان کرا دیو۔ ہاں۔ بئی اوہ منڈا لبھ گیا جیہدی بھین 7,000 لیندی۔ میری کتھے لیندی اے؟ اچھا، غصہ کرن ڈیا سالے، تیری ماں بھین اکٹھے ہو، فیر وی ست موتاں اے۔ اللہ نے عزت دے دتی، گڈیاں دے دتیاں۔ ابھی سب پہلے ویاہ کیتا پھینے، اچھا۔ اینے غریب سی، کسٹرڈ بناؤن لئی پیسے نہیں۔ کڑھی چ کیلے کٹ تے۔ کہندی بھین کیلے کھائی جاوے، نہ کیلے ٹٹے۔ کیہڑا بندہ اے ایتھے کوئی بدلی چ آئے رکھو۔ اچھا جی، ایہہ تسی لائیو جا رہے ہو جی؟ لائیو جا رہے ہاں؟ ہاں جی، لائیو۔ دسو سہی۔ السلام علیکم ماسی، جے ویکھ رہی اے تے نہیں نا دتا دھی دا رشتہ تے نہ دے۔ ایہہ لئی۔ اگے لیا۔ ایہہ لئی سو، ایہہ لئی سو۔ ہاں۔ 62 ماڈل ای۔ ہاں۔ ایہہ وے، ایہہ لئی۔ ایہہ وے، میرا سوہرا ای۔ لے سوہرا۔ ایہہ اوہدا نانا ای۔ ناظرین، معافی چاہنا۔ ناظرین، ایہہ شخص اپنے ماں باپ دی خدمت کردا اے، اپنی اولاد نال پیار کردا اے، محنت دے پیسے گھر لے کے جاندا اے۔ اک عظیم شخص اے۔ اگر ایسا شخص مر جائے، اوہدے جنازے نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب۔ اوئے، او بھائی۔ ناظرین، ثواب دین واسطے بیل آئیکن دا بٹن ضرور دبانا۔ آیا جھاڑو اپنا، آ پھڑ۔ ثواب پہنچیا۔ ایدھر ہٹو تسی۔ جی۔ مینوں لگ رہیا کہ اندر ایہناں نے نا کجھ غلط چیزاں رکھیاں نیں۔ گندا جائیں۔ کیوں؟ اوہو، کی مسئلہ اے تیرا؟ مینوں پتا لگ گیا۔ ہیلو۔ کی ہویا؟ ڈاکٹر، توں کڑی دے آلے دوالے رہندا، تیرے منہ چ تھک آ۔ آ کرے، کتے مینوں وی کوئی رشتہ لبھ جاوے، میری وی زندگی بن جاوے، میں وی دنیا چ رل جاواں۔ پر کتھے، لگدا میری قسمت چ شادی ہے ای نہیں۔ لیکن اک کڑی مینوں پسند آئی اے۔ تیری قسمت چ شادی ہے، ڈرپ ڈرپ لوا اپنے۔ نہیں، نہیں، ڈرپ دا شادی دا کی تعلق؟ کمزوری بہت اے تہانوں نا۔ کمزوری نہیں ہیگی۔ اچھا جی، چلو ٹھیک اے۔ ڈاکٹر صاحب، کی ویہلے پھرے جاندے، کوئی کم نہیں اے تہانوں؟ کم ہیگا جی، میں تہاڈے نال شادی کرنا چاہنا۔ کی؟ تہاڈے نال شادی کرنا چاہنا۔ میں تہاڈے نال شادی نہیں کر سکدی۔ کیوں، میرے ٹوکن شارٹ نیں؟ نہیں، نہیں، دراصل اوہ گل نہیں اے۔ جی۔ دراصل گل ایہہ وے کہ میں یتیم ہاں، میرے سر تے کوئی وی نہیں اے۔ تے فیر کی ہویا جے توں یتیم اے تے؟ ہاں۔ سگوں یتیماں دا ساتھ دینا چاہیدا۔ پر وجہ کی اے، کیوں نہیں ہیگا تیرے اگے پچھے کوئی؟ میرے اگے پچھے کوئی نہیں اے، سچی کہہ رہی ہاں۔ میں جدوں چھوٹی ساری ساں، ہاں۔ میرے بابا مینوں میلے تے لے کے گئے سن، اوتھے میرے توں جدا ہو گئے، اس توں بعد مینوں کدی ملے ای نہیں۔ تیرے بابا تینوں میلے تے لے کے گئے؟ ہاں۔ اوتھے فیر ہنیری آئی؟ ہاں، اوتھے ہنیری آئی۔ تیرے بابا تیرے کولوں گواچ گئے؟ ہاں، میرے بابا میرے کولوں گواچ گئے۔ کجھ ہور یاد کر، تینوں کجھ یاد ہووے۔ مینوں یاد اے کہ بچپن چ بابا مینوں لوری سنایا کردے سن۔ کیہڑی لوری؟ اوہ لوری۔ ربا، تیرا شکر اے، توں اک وچھڑے بابل دی دھی ملا دتی اے۔ یار، ساری دنیا رب کولوں دعاواں منگ کے پتر منگدی اے، دھیاں وی منگیا کرو یار، کیونکہ پیوواں دے جنازے دھیاں دے نال چنگے لگدے۔ اوہ اس لئی دھیاں ای کہندیاں، میرا بابا چلیا نہیں، میری خوشیاں پوریاں کردا سی۔ آ گڈو چلیے، آ جا۔ چاچا جی، میں وی تہاڈے نال کوئی گل کرنی اے۔ توں نہ کجھ کہہ پتر اوئے، دھی دا پیو آں نا میں، سمجھ گیا واں۔ واہ سوہنیا ربا واہ، دھی دے نال نال جوائی دے روپ چ پتر وی دے دتا ای۔ شکر۔ چاچا جی، جے پتر کہیا جے نا، تے میں تہانوں ایتھوں جان نہیں دینا، تسی میرے کول ای رہوگے۔ نہیں پتر، میں تیرے گھر نہیں رہاں گا۔ میں جا کے نا روڑیاں تے سوواں گا جتھے ساری زندگی سوندا رہیا۔ نہیں تے روڑیاں کہن گیاں کہ اج چودھری اکرم نوں اوہدی دھی مل گئی تے ساڈے نال بے وفائی کر گئے۔ میں نا روڑیاں تے سوواں گا پتر۔ دھیے، میں کدے کدے تینوں ملن آندا رہواں گا ایتھے۔ میری دھی نوں خوش رکھیں یار۔ اوہ اس لئی کہ دھیاں دے گھر پیو کدے کدے آندے چنگے لگدے نیں یار، کدے۔ بابا! آئے اوئے، توں چپ کر جا، ماموں بننا توں۔